دو، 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 دو۔ ایہہ لو، ایہہ لو۔ آ جاؤ۔ او چپ۔ یقین، ایہہ کی کر رہے؟ سانبھ کے رکھ لے، خانہ لوڑ پے جائے۔ لوکی کیسی میری سسٹر، کیسی ہے؟ ماں صدقے، اک منٹ۔ ہائے، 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 چم لے، چم لے۔ ہائے، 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 ہائے۔ ٹھہر جا، ٹھہر جا، ایہہ لے۔ ایہہ لے۔ اوہنوں ہی دے دے، ایڈا سپائسی میں نہیں کھاندا۔ اوئے ویکسین ہے۔ تو ہمیں ڈائریکٹ بوسٹر ڈوز لگواؤ۔ ماں صدقے جائے، آپ کا نام؟ ہے ہی ٹھرکی جے، بہت ٹھرکی انسان جے تسی مان۔ کیہڑا؟ ٹھہر جاؤ۔ تھوڑا جیہا سالا پھڑو پچھلیو۔ اسی اوہ لوک نہیں کہ کڑی نوں انج کر لاں گے یا انج کر لاں گے۔ اسی تے اوہ لوک اپنا کم وی کر جائیے، کسے دے پیو نوں وی نہ پتہ لگے ہویا کی۔ پاگل ہو گئے، اک عورت ویکھ کے مرن والے ہو گئے نیں۔ سمجھاؤ ایہناں۔ عورت آئی ہے تے مرن والے، کوئی انج پھڑ رہیا، کوئی انج پھڑ رہیا، کوئی انج کر رہیا۔ کی ویکھ رہے، تیری واری ہو۔ شرم کرو، ہم واڑی ووڑی نہیں لیتا۔ کیوں؟ اس کا نمبر ہے؟ ہنے تے تیرے سامنے آئی ہے، آپ ہی لے کے آئے تے نمبر کتھوں دوبارہ؟ اوئے، اوہنوں پچھ لوو۔ بھائی جان، اسی تاں ایتھے کھلوتے آں، ٹھیک ہے؟ اوہ کتیاں نوں اوتھے ہی رہن دیو۔ ادھر رہو کتے، ادھر رہو۔ ادھر رہ یار، سانوں وی کتا بنا تا ای۔ ہوش، ہلا۔ واہ، واہ، واہ۔ او تیری شلوار پاٹی او۔ او نہیں، شلوار نہیں پاٹی، شیشہ لگا، تینوں اپنا چہرہ نظر آن ڈیا۔ تیری یاد آئی ہے۔ سسٹر۔ یار، ایہہ مینوں نہیں سمجھ آئی ایہہ شیشے دی۔ شیشہ امریکہ دا؟ جی، جی۔ ایہدا منہ چٹا ہے، شیشے چ کالا لگا ہے۔ وے نیڑے آ، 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 ظالما وے۔ میں مر گئی، آ، اوئے، آ، سڑ۔ اگ بدلاں نے لائی، چاچے کھادی اے دوائی۔ جے بھین نہ منی، سمجھ تیری واری آئی۔ ٹھنڈ پا، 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 ظالما وے۔ میں مر گئی۔ دیکھے؟ ہاں۔ کتنا بڑا کنجر ہے۔ معمولی نہیں ہے، باہر کے ملک بھی پروگرام کرتا ہے۔ جی، جی۔ ایہہ ڈرامے توں ہٹ کے کیہا اوہنے۔ جی، جی۔ ماشاءاللہ، ایہہ تہاڈی شادی ہو گئی جی پہلے؟ اجے کتے، ہجے تے ٹرائیاں چلدیاں پئیاں۔ سالیا، تے سوہنیاں سوہنیاں کڑیاں نوں ہتھ لانا، باہواں پھڑنا، تیری سکی بڈھی منہ تے شاپر چڑھا کے تیری چمی لیندی۔ دیکھو، جیویں تسی بھین نوں سمجھا کے بھیجو گے، اوہنے اوسے طرح ہی کرنا ہے نا کم۔ خوشبو کا مارا۔ خوشبو۔ اوہ ارباز خان کول ہے، جا ادھر جا۔ ایڈا توں چوکس۔ ایہہ میرا بھائی ہے، ایہدی شادی کرنی ہے۔ اچھا۔ ایہہ لاڑا ہے؟ ایہہ لاڑا ہے۔ اوئے، ایہہ لاڑا ہے تے کل کراؤ، ایہنوں کتھے ویاہن لگے ہو؟ ایہہ لاڑا ہے۔ صدقے، ساڈے تے نقص کڈھن ڈئی اے۔ آ نال ہرتک روشن لائی پھرنی اے۔ میں تے بھرا واں میرا، اوہنوں کی فائدہ؟ میں تے سربالا ہوساں، سربالا۔ او بہہ جا سربالا۔ ایہدی بڈھی دی نا کریانے دی دکان ہے۔ ہاں جی۔ تے میں 20 روپے دتے، میں کہیا باجی اک آنڈا دئیں، تے بوہے پچھے بہہ گئی۔ اوہنوں کی کہیے؟ سہاگ رات نوں اپنی بڈھی نوں کہندا کنڈی لاؤ، باہروں لا کے بھج گئی۔ نہیں، ایہہ نمبر نہیں، نمبر نہیں، اللہ دی قسم ہے، نمبر کسے دا نہیں۔ میں اوہ نہیں ہاں، توں غلط سمجھ رہیا۔ میرا کبھی نہیں۔ اوہ مینٹل ہے۔ سسٹر، مدے دی گل کرو۔ ہاں۔ دیکھو جی، سسٹر تیری سوہنی ہے۔ ایہو جیہاں کڑیاں اپنے بوائے فرینڈ نال گلاں کردیاں۔ کس طرح؟ ایکسکیوز می جان، آپ کے ہینڈ پہ کس کروں، آپ کے سینے پہ بال پھینکوں، کتنا مزہ آئے گا، موسم تو دیکھو۔ ایہدی اک بھین ہے بشیراں کھنڈی۔ اوہ چن گرہن ہو گیا۔ تھلے والا بل پاٹا، اوہ اپنے جانو نال کنج گل کردی؟ جان، تہاڈے ایڈجسٹ ہووے تے کھبے پیر دا انگوٹھا چوس لاں۔ انگوٹھا چوسیا، انگوٹھا چوسیا تے ایہو جیہے بچے ہوئے نیں نا۔ اور اوہی امب لین گئی نا، ہاں۔ اوہ ہر امب پھڑ کے چوس کے سٹ دیوے، تیرے امب پھکے آ۔ اوہنے کہیا، ایتھے ٹانکا لوا، تینوں مٹھے دی پچھان ہووے۔ ایہو جیہیاں پڑھیاں لکھیاں کڑیاں نوں خارش پے جائے نا، ہاں جی۔ کسے نوں پتہ ہی نہیں لگن دیندیاں۔ ہاں۔ رات میں ثمینہ کے گھر گئی، کمیٹی دینی تھی، وہ گھر پہ نہیں تھی۔ 1.5 گھنٹہ انتظار کیا، پھر اس کے گھر والوں کو دے آئی۔ اک ایہدی بھین ہے اختری لنڈی۔ اوئے، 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 اوئے۔ اوہ پنڈ منجی دی ٹاہلی تھلے ڈاہ کے نا، تے بندے نوں کہہ رہی، "بشیریا، دوائی لے آ، ہن تاں کھرک کھرک کے چھلی گئی۔" کیا نام ہے اس کا؟ کیا نام ہے؟ لنڈی۔ اس کا ہی نمبر دے دو۔ اوہ ریگولر ہے، اوہ ریگولر ہے۔ اوہدی سسٹر چوں نقص کڈھی جانا، اپنی اک سسٹر ہے بھینگی ہے جی۔ اوہدا ویاہ ہویا تے لاڑے نال لڑ پئی، میری اک نال گل ہوئی، تسیں دوویں کدھر آ گئے؟ دیکھو، میری گل سنو۔ جی شاہ جی، تسیں ذرا ٹر کے دکھانا ذرا۔ ہاں جی، ٹر لینے آں۔ آئے، آئے، آئے۔ ایہہ جنا تہانوں رب نے حسن دتا اے، ایہدا سٹائل تے رکھو۔ کس طرح؟ ایہہ ذرا اگوں انج کر کے، پچھوں انج فیر چلو، انج کر کے۔ بھائی جان، آپ کی ڈگی بڑی ہے، وچ پانا رکھ دیاں؟ میں تیرے ماراں گا چپیڑ، ایڈا توں پانا لئی پھرنا ایں۔ جی جانو۔ ہاں جی۔ بات یہ کہ میرا ادھر دیکھیں۔ آہا، کی حسن، ذرا مسکرائیں۔ ایہو جیہیاں کڑیاں نا اپنے گھر سویٹ روم چ سوندیاں، سوہنا کمبل لے کے۔ ٹی، کون؟ میں ابھی آئی، چلو نوکر گاڑی نکالو، فرسٹ ڈے آفس ہے میرا، میک اپ کیسا لگتا ہے، کافی لاؤ۔ تے کھنڈی ایڈا بسورا سوندی، کول سیبے والا بمب چلا دو، اوہنے نہیں اٹھنا۔ ستے پیا امیتا برف والا وی خواب چ آ رہیا اے۔ نہ کر وے امیتیا، میں بہت تھکی آں۔ چولا نہ کر، نال بچے پئے آ، نہ کر۔ چل۔ کنجرا نہ کر، میرے کول نہیں تڑکے 5 وجے اٹھ کے نہاتا جاندا۔ کوئی رہ گئی اے، کوئی میری بھین رہ گئی اے؟ کیا نام ہے اس کا؟ حمیدہ کھنڈی؟ کھنڈی۔ اس کا نمبر نہیں ہے؟ ہن حمیدہ ٹھنڈی ہو گئی۔ میں تینوں دساں۔ چلو جی، چاچا جی، تہاڈی بچی سانوں آ گئی پسند۔ جی، کی ہویا؟ اچھا، بھائی دوست، آپ کی بیٹی ہمیں پسند آ گئی۔ دیکھو جی، میرے ابا جی نے فیصلہ کرنا اے ویاہ دا۔ بلاؤ اوہناں نوں، بلاؤ۔ ایہناں دے ابا جی وی ہیگے نیں؟ ہاں جی، ہاں جی، بلائی کرو اوہناں نوں۔ ابا جی ہوندے نیں۔ ایہدے واسطے تسیں کوئی قبر دا چنگا جیہا ڈیزائن ویکھو، تسیں ابا جی وی رکھو۔ چل چل ساڈا صاحب، فقط میرے دل سے اتر جائیے گا، فقط میرے دل سے اتر جائیے گا، مزہ لیجیے گا، اتر جائیے۔ ہائے، ہائے۔ یہ وہ نہیں ہے۔ اے، ہور اے۔ ہاں، اس کے پاس ہے اس کا نمبر۔ ٹھہر مرے توں۔ ہو کاسے دا کریا پتہ، ڈھولا لڈیا ویندا۔ اوئے او بھلیندا وی نہیں، کئی ڈسیندا وی نہیں۔ اوئے گلاں مٹھیاں او مٹھیاں کریندا وی نہیں۔ ہو کنجرا بچیاں نچا، چاچا تپیا پیا۔ او کاسے دا کریا پتہ، ڈھولا لڈیا ودا۔ او بھلیندا وی نہیں، کجھ ڈسیندا وی نہیں۔ گلاں مٹھیاں او مٹھیاں کریندا وی نہیں۔ او کنجرا کرو پچھ کے دعا، چاچا اوتھے گیا، ہن تھکیا پیا۔ اچھا۔ آؤ اندر، آؤ۔ ویسے سسٹر، اسیں سدھا امریکہ توں مراثیاں ول ای آ گئے۔ آہ مراثی نہیں ہے، بڑا وڈا کنجر ہے۔ او یار نہیں، او بھائی، او نہیں، او یار اے۔ توں کنفرم کر، او گلوکار ہوندے نیں۔ ہاں، یہ وہ ہے۔ گلوکار ہے۔ دیکھو چاچا جی، گل سنو، ساڈے میرے یار نوں تہاڈی بھین کجھ کجھ پسند آ گئی اے۔ فیصلہ ابا جی نے کرنا اے۔ بلاؤ جی اوہناں نوں۔ تے تسیں انج کرو کہ تسیں نھیرے چ ویکھ لیندے او؟ نہیں، ہجے کتھے۔ اچھا۔ ہاں۔ ایہہ ٹھیک اے، جدوں فیصلہ ہو جائے گا نا کرنا کہ نہیں، اودوں تہانوں دس دیاں گے۔ نہیں، سوال جواب کرنے، کوئی انٹرویو کرنا تے کر لو۔ آ جاؤ جی۔ آؤ سسٹر، بیٹھو۔ آؤ جی، آؤ۔ مینوں ایہہ دسو، ایکسکیوز می، بیٹھو ایتھے، تھلے بیٹھو۔ ہاں جی۔ ماں صدقے۔ لتاں تھلے رکھو۔ سدھا ہو کے بہنا اے۔ ایہہ امریکہ نہیں گا، پاکستان اے۔ ایہہ سدھی ہو گئی اے۔ ویاہ کرن آئی، کم تے آئی اے؟ ہاں، کم تے۔ آپ صفائی کر لیتی ہیں؟ ہاں جی، کر لینی آں۔ صفائی کرنی اے جی؟ آہو، آندی اے۔ ساری کر لینی؟ ساری۔ صحیح کرنی؟ صفائی کر دینے آں۔ صحیح کرنی؟ ہاں جی۔ نکراں چ گند رہ تے نہیں جاندا؟ نہیں، ذرا وی نہیں۔ ہاں، صفائی کرنی چاہیدی اے۔ ہے نا؟ صفائی نصف ایمان اے۔ صفائی نہ کیتی ہووے، بندہ شرمندہ شرمندہ پھردا اے۔ نہیں سمجھ۔ دیکھو جی، گل بڑی اچھی صفائی کردا، پیٹی تھلیوں چوہا وی ایہنے ای کڈھیا۔ ایہہ پتیلا وی مانج لیندے او جی؟ ہاں جی۔ ماشاءاللہ، پڑھے کنا او؟ جی، میں کدی کتھے پڑھی آں، کدی کتھے پڑھی آں۔ ابا، میرے کہن دا مطلب اے کہ ڈبل ایم اے کیتا جی۔ ڈبل ایم اے تے ایہدے چوں کوئی بچی بچا ہویا؟ ہاں جی، ایف اے ہویا، ہونا کھلوتا۔ اچھا جی، جی۔ ماشاءاللہ چنگی اے جی، ڈبل ایم اے کیتا اے۔ ہے نا؟ کڑی پڑھی لکھی اے۔ ہاں جی۔ بھرا دا پنجویں چ بستہ پاٹ گیا سی۔ بڑی گل اے۔ تیری تے کچی چ کاپی پاٹی لگن ڈئی اے، جنج دا تیرا منہ۔ جی، اس توں پہلے تہاڈی شادی نہیں ہوئی سی؟ نہیں جی، ہجے نہیں۔ اچھا، اچھا، تے گلاں تے تہانوں ساریاں ریگولر والی یاد نیں۔ پہلے تاں یاد کرائیاں۔ جو توں حرکتاں کرن ڈئی ایں، مینوں لگدا 15-20 خاوند توں ڈیلیٹ کیتے نیں۔ ڈیلیٹ کی ہوندا اے؟ ارے، اچھا جی، جہیز سانوں نہیں چاہیدا۔ ہے نا، میں لیانا وی نہیں۔ سانوں تاں دو کپڑیاں چ بچی ٹور دیو، اوہدا وی تکلف نہ کرو۔ اپنے کاروبار دے جہیز اسیں پورا دیاں گے۔ اچھا، جیل پورا دے گا۔ ہاں جی۔ ثنا کا نمبر ہے؟ یار، توں اک دا تے دے۔ میرا میں نہیں، اوہ کتھے؟ یار، ایہنوں نمبر دے دے۔ اچھا، دے دینا۔ ایہنے پتہ نہیں اگے ویچنا۔ ہاں جی۔ اچھا جی، مینوں ہور دسو، ہاں جی۔ گھر چ تسی لڑائی جھگڑا تے نہ کریسو؟ ہاں جی، کدی کدی ہو جاندی اے۔ کدوں؟ کدوں، کدوں، کدوں؟ اوہ جدوں میں گھر نہیں نا آندی سویرے، تے کدوں ہو جاندی اودوں۔ آہو جی، اوہ یہ صبح گھر نہیں آتی۔ کتھے؟ بھائی۔ سسٹر، ساڈی شرط وی جتھے مرضی جا سوہنا، توں گھر آ کے۔ ہاں، یہ ہمارا شرط۔ نرما کا نمبر ہے؟ تمثیل ہے۔ دیکھو جی، ہاں جی۔ تہاڈا فیصلہ ہو جائے گا۔ ہاں جی۔ ابا جی نال مشورہ کرنے آں، فیر تہانوں دسنے آں۔ اپنی بھین دا ویاہ کر کے جانا جی۔ ڈن ہو گئی۔ ٹھیک ہے۔ بھیجو اندر۔ جے میرے یار نے نہ کیتا تے میں تے شادی کھڑکا لیساں۔ ایہدے نال کیوں کھڑکانی توں؟ اسی جیہدے نال کرن آئے، اسی اوہدے نال ہی کراں گے۔ چلو، ایہدے نال ہی کر لینا، فیر ایتھے تے رہے گی نا۔ آؤ سسٹر، آؤ، چلو۔ بس فیر تسی نا، میں کہیا چاچا جی، تسی سوچ کے دس دینا۔ آؤ، آؤ، آؤ۔ ڈن ہو گئی، ڈن ہو گئی۔ چلو، چلو، ادھر، ادھر، ادھر۔ ڈول، بیبی ڈول سونے دی۔ کیا بات ہے، کتنا خوبصورت ہے یار۔ جی، بڑی پیاری ہے نا؟ دیکھو یار، گل سنو، ہاں۔ رشتے آ رہے نیں دھڑا دھڑ۔ ہاں۔ تے خان صاحب، کوئی میرا سائز دا، کوئی میرے حصے دا کوئی رشتہ آوے تے مینوں علیحدہ ملائیں۔ اچھا جی۔ ایتھے رولا پے جاندا یار۔ ڈن ہو گئی۔ کترینہ کیف کا نمبر ہے؟ اوئے، شاہ رخ کول ہوسی یار۔ اوئے، میں آ جاواں۔